اور ذمہ رزق دا رب نے اٹھایا ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کولوں کیوں منگنا ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا جویں بندیا تیرا سر ایک ہے اور جویں بندیا تیرا سر ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے اور جویں بندیا تیرا سر ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا ہے تیرے سر نو بھی رب نے بنایا ہے تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا ہے تو غیراں کولوں کیوں منگنا ہے کوئی اللہ شارغ تو بھی نزدیک جسے اللہ شارغ تو بھی نزدیک جسے اودا جگتے کوئی نہ شریک دسے کوئی اللہ شارغ تو بھی نزدیک دسے اللہ شارغ تو بھی نزدیک دسے اودا جگتے کوئی نہ شریک دسے او کفواً احد کہلایا تو او کفواً احد کہلایا تو غیراں کولوں کیوں منگنا تو ذمہ رزق دا رب نے اور ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا اے ہوئی اللہ دے قرآن فرمایا تو غیراں کولوں کیوں منگنا حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی اللہ مالک العلام دی ذات واسطہ درود و سلام امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ فدا ابی و امی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی احباب زی وقار دے سامنے میں اجدہ خطبہ جمعہ جو لے کے آیا میرا اجدہ خطبہ جمعہ دا عنوان سیدہ فاطمہ کہو رضی اللہ تعالی عنہا انہ دا صبر
اور انہوں نے امت دیاں عورتوں کو صبر کرن دا کس طرح درس اور سبق دیتا ہے۔ سیدہ فاطمہ او فاطمہ ہے جیڑی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سب تو چھوٹی بیٹی، نبی صلی اللہ علیہ وسلم دی اے بیٹی اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن چو پیدا ہوئی ہیں، اور نبوت دے اعلان کرن تو 5 سال پہلا یہ پیدا ہوئی ہیں، جدو اللہ دے نبی دی عمر 35 سال تھی۔ اس ویلے بیت اللہ تعمیر ہوئے، بیت اللہ قریش مکہ نے بنایا، اور یہ ایک بہت بڑی لڑائی ہوئی سی، جس لڑائی دا فیصلہ نبوت دے آن تو پہلا، نبی بڑھن تو پہلا امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی، اور بڑا پیارا فیصلہ اللہ دے نبی نے فرمایا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دا لقب زہرا ہے، ارے فاطمہ او فاطمہ کہ انہاں دا نکاح 2 ہجری دے اندر ہوئے، بعد نے کیا محرم دے شروع جو ہے، اور اسی طرح انہاں دی رخصتی جدو ہوئی ہے ادو حضرت فاطمہ دی عمر 18 سال سی، 18 سال دی عمر دے اندر انہاں دی رخصتی ہوئی ہے، اور انہاں دی شادی مولا علی المرتضی رضی اللہ تعالی، نبی دے پروانے دا نام آیا، ذرا گونج پا دیو، رضی اللہ تعالی عنہ، انہاں دی یہ بیوی ہے، اور میرے نبی دی رفت جگر ہے، جدے بارے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی فاطمہ تو بذاتم من دی فمن ابغضها ابغضنی یریبنی ما ارابا ویؤذینی ما اضاءہا، لوگو فاطمہ میرے جسم دا ایک ٹھکڑا، اور جنہیں میری فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا، اور جنہیں ایدنا محبت کیتی ایدنا پیار کیتا، اور جنہیں ایدہ احترام کیتا، جنہیں ایدہ اسوہ حسنہ بنایا انہیں میں محمد دا اسوہ حسنہ بنایا، اور لوگوئے او فاطمہ، اور جنہیں دنیا دے اندر رہدیاں ہویا اے نہیں کہا کہ میں نبی محمد دی بیٹیاں، میں کتھو کام کرنے میں کیوں محنت مزدوریاں کرا، میں تے امام کائنات دی بیٹیاں، اور جیدے کو بڑا بڑا مالے غنیمت جمع ہوندہ ہے، تے مینوں کا دی ضرورت ہے محنتہ کوشاں کرن دی، اور میرے امیر آئے او فاطمہ نا، اور جیسے فاطمہ نے اپنے ہاتھ نال چکی تے آٹا پیسے آئے، ایتھے تے بڑیاں جناب دانے نہیں صاف کر دیا، ہاں بڑیاں بڑیاں گلہ کر دیا نے، میرے میں اپنیاں ماما نوی کہاں گا، اپنیاں بیٹیاں اپنیاں بہناں نوی کہاں گا، او میری بہنوں، ہاں دیکھو فاطمہ آٹا خود پیس دیسی چکی دے، اے خود آٹا پیسن والی، اور خود آٹا پیس کے شوہر نو کھانا کھلان والی، او فاطمہ، اور جدوں کروں رخصتی ہوئی ہے، باپ نے کیا سی فاطمہ تیرا قامد غریب ہے لیکن نیک بڑا ہے، بھائی بیٹی فاطمہ علی کو
شادی کی تھی اپنے ہاتھ نال آٹا پیس دی اپنے ہاتھ نال آٹا پیس دی فاطمہ رضی اللہ تعالی عنہا ہاں عثمان رضی اللہ تعالی عنہ دے کنویں تو پانی لے کے آندی ہے چشمے دا پانی لے آ کے اپنے کندھیاں تے چک کے پانی لے کے آن والی ہے فاطمہ اور میرے ابھی رہے ہو فاطمہ دا اور جڑی پانی لے آ کے زخمی ہو گئی پانی لے آ کے پانی ٹوٹ ہو گیا اور جدو زخمی ہوئی ہے نا فاطمہ رضی اللہ تعالی عنہ ایک دن چلتے ہیں ویکھیا کیے میرے باپ کو کچھ غلام آئے نے علی نے بھیجیا جا فاطمہ اپنے باپ کو کوئی غلام ہی لے آ تو آٹا پیسنی ہے تو جا کے پانی لے کے آنی ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے بارے آندیا اپنے باپ کو لے آئیے دیکھیا صحابہ بیٹھے نے طالب علم بیٹھے نے شرم دے مارے گل نہیں کر سکی اتھوں مڑ گئی جدو گھر واپس گئی ہے اللہ دے نبی نو پیغام پہنچے کہ فاطمہ آئی سی تے میرے پاک نبی شام فاطمہ دے گھر چلے گیا لوگو فاطمہ لیٹی ہے جے سر تے کپڑا کر دیئے تے پاؤں ننگے ہو جاندے نے تے پاؤں تے کپڑا کر دیئے تے سر ننگا ہو جاندے اوے کائنات محبوب نبی دی بیٹی ہے اللہ دے نبی نے ویکھ لیا تے پاک نبی بڑا غمزدہ ہوئے پوچھیا بیٹی کے جائی سی فرمایا اللہ دے نبی میرے ابو جان میں غلام لین واسطے آئی سی کوئی چند نوکری دے دیو مینوں بھیجیا بھی علی نے تے میں دیکھو نا ابو میرے جسم تے نشان پہ گئے ہاتھ پھٹ گئے ہاتھاں تے نشان پہ گئے مینوں کوئی غلام دے دیو فرمایا میری پیاری بیٹی جڑے غلام آئے سی میں انہاں غلاماں نو اصحاب صفہ چ تقسیم کر دیتا میری بیٹی میں تینوں اللہ چیز نہ دس دیا اللہ شے نہ دس دیا جے اج اسی لوگاں نو چیز دسی دیے تے لوگاں دے جی پڑھن واسطے نہ دیو پیڑ واسطے دیو او کوئی گلے چ پاؤن واسطے دیو اوئے کڈا مشکل وقت نبی دی بیٹی تے جسم زخمی ہے ہاتھ زخمی نے محنت کر کر کے لیکن باپ کو تویز نہیں لیا پیڑ واسطے دے نہ پہنن واسطے بلکہ اللہ دے نبی نے کی فرمایا اے میری پیاری بیٹی چلن دے ٹھیک ہے اے میری پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا اے میری پیاری بیٹی فاطمہ آ تینوں میں ایک چیز نہ دے دیواں ایک شے نہ دے دیاں فرمایا او کی چیز ہے فرمایا جدوں میری بیٹی سون لگیا کرے پڑھیا کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اور 34 واری پڑھ کے اپنے جسم دے ہاتھاں دے بھوک مار کے پھیر لیا کر اللہ تیرے سارے دل دیاں تھکاوٹیں دور کر دے گا یہ نہیں کیا میں آج علی دے کان کھیچتا جا کے یہ نے کی تماشا بنایا جب میں بیٹی دے ہی دیتی ہے تے اے دی دھیان ہی نہیں کرتا میں کوٹ مانڈا کرنے لگ پیا نہیں فرمایا بیٹی اپنا تعلق اپنے رب نال جوڑ لے اپنا تعلق اپنے رب نال جوڑ لینا اور فاطمہ رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اور فاطمہ رسول دی بیٹی عائشہ
इको घर दाए शजरा इको घर दाए आ तेनू दसा में आका दिया दिया दा आ तेनू दसा में आका दिया दिया दा फातिमा ज़ैनब उम्मे कलसूम रुकैया दा नबी दी ने बेटियां दा नाम आया तो सुभान अल्लाह सौ गई ओए आ तेनू दसा मैं आ तेनू दसा मैं नबी दियां दियां दा फातिमा ज़ैनब उम्मे कलसूम रुकैया हाँ मेरे अबीरा ए दियां पाक आ सुनी ए दियां पाक रसूल दियां ए दियां पाक पंजाबी है ना ए दियां पाक रसूल दियां ए बहना पाक बतूल दियां समझते हो ना बतूल कौन है ए दियां पाक रसूल दियां ए दियां पाक रसूल दियां ए बहना पाक बस बतूल दियां ए गुलशन मदनी सरवरदाए ए गुलशन मदनी सरवरदाए ए शजरा इको घर दाए ए शजरा इको घर दाए ए शजरा इको घर दाए आना मेरे अबीरा सैयदा फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा ए ओ फातिमा ना और जिन्हां दे कोलों बड़े बड़े सहाबा ने हदीसां बयान कीतियां हजरत हुसनैन हासिन नून हुसनैन रज़ी अल्लाह ताला अन्हु ने भी हदीसां बयान कीतियां आ मेरे अबीरा अम्मा जी आयशा भी इन्हां तो हदीस बयान करने वाली है हाँ अनस बिन मालिक भी इन्हां तो हदीस बयान करने वाले रज़ी अल्लाह ताला अन्हु आ मेरे अबीरा सियासता दे अंदर कई सहाबा सियासता च इन्हां तो हदीसां बयान करने वाले हैं और मेरे नबी दी प्यारी बेटी है ना आना मेरे अबीरा ए ओ बेटी है और जिहदे कोलों सरगोशी वाली हदीस साबत सरगोशी वाली अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम एक मर्तबा पाक पैगंबर ने बीमारी दा वक्त बीमारी दा आलम मेरे नबी दे ए बीमारी दा टाइम है अल्लाह दे नबी आखिरी लम्हा च जा रहे हैं सारियां बीवियां मेरे नबी दे करीब आके बैठियां ने मां जी आयशा तो लेके आखिरी बीवी तक सारियां बीवियां बैठियां इन्हां दे विच एक लड़की दरवाजे जो दाखिल हुई है तमशी का मिशी इंज चलदी है जिवें आमिना दे लाल चलदे ने इंज चलदी चलदी मेरे नबी कोले आ गई है आके मेरे नबी ने मत्थे ते बोसा दिता अपने करीब बैठा लिया ये मेरे नबी दी प्यारी बेटी फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा अल्लाह दे नबी ने करीब बैठा के फरमाया मेरी प्यारी बेटी फातिमा मेरे करीब हो गई है और जब फातिमा करीब हुई ना अल्लाह दे नबी ने कान विच एक गल कही है गल कह के अल्लाह दे नबी हट गए ने फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा रोन लग पईयां फिर मेरे नबी ने करीब कीता फिर कान से गल कीती है ते फिर हसन लग पईयां ए सारा माजरा सारियां बीवियां ने देखिया देख के सारियां बीवियां खामोश हो गईयां ने
کہ پتہ نہیں گل کی ہے ماں جی عائشہ نے پوچھ ہی لیا فاطمہ دس نا تیرے باپ نے کیڑی گل دسی ہے فرمایا جیڑی گل نو میرے باپ نے چھپایا میں نہیں سیا اودا اونوں دس سکدی ہے اللہ دے نبی جدوں دنیا تو چلے گیا اما جی ایک دن بیٹھیاں